بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى وعلى آل محمد وبارك وسلم صل عليه. حمد ثناء الله جل جلاله واسطه درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور سننے والی عزتاں والی روحانی قابل سب احترام آؤ معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈے جیل بیٹھنا خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا، میں گناہگار خطا کار ادنا دے طالب علم دا عرض کرنا اور تواڈے نال دوبارہ ملاقات دا شرف اللہ تبارک و تعالی نے حاصل فرمایا. ساڈی ملاقات اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات بھی اعلی، پیارے نبی جی دی بات بھی اعلی، ہر بندہ مانتا ہے. جیویں میرے نبی جی دی ذات سچی اسی طرح میرے نبی جی دی بات سچی. میرے نبی جی دا جو بھی فرمان ہے او اللہ دا دین بن گیا، شریعت بن گئی، حق بن گیا. نبی علیہ الصلوۃ والسلام دیاں باتاں انہاں تے اونے عمل کرنا ضروری ہے جویں اللہ دیاں اللہ دے قرآن دیاں آیتاں تے عمل کرنا ضروری ہے.
کیوں جو قرآن بھی اللہ دی وحی اور پیارے نبی جی دا فرمان بھی اللہ دی وحی. میں اللہ دا قرآن پڑھا گا تے بھلا کی کہنا ہے؟ ہاں جی ماشاءاللہ. تے سارے ساتھیاں بولنا کو بندہ غصہ نہ کرے. شاید میرا پچھلے والا جمعہ کسی یوٹیوب تے سنیا ہوئے گا. پچھلے جمعے میں اسی طرح دو چار واری گل کیتی کہ سبحان اللہ کہو, لیکن بندے بچارے کو تھوڑا بہت بولن لیکن زیادہ تر نہ بولے. تے میں کہہ دیتا کہ باہر جا کے دیکھوں شاید کدھرے برف تے نہیں پی رہی, برف باری تے نہیں ہو رہی, اولے شولے تے نہیں کر رہے, بندے جام ہی گئے نے. اللہ اکبر. ایک بابا بچارا اس ضرورت ہوئے سارے ساتھیاں نے توجہ دے نال انہماک دے نال. تے اے نہ سمجھیا جے کہ میں تسلسل اندر شروع ہو گیا تے تانوں ہلاواں جلاواں دا نہیں. اللہ اکبر اللہ اللہ. توجہ نال بیٹھنا ہے. اللہ سونا تہاڈا آنا قبول و منظور فرمائے. میں گناہگار دا بیان کرنا قبول و منظور فرمائے. اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے. میرے اور تہاڈے پیارے محبوب اللہ کریم نے قرآن اتاریا. لوگ جو کہندے نے محمد تو قرآن اپنے کولوں بنا بنا سناندا رہنے, اے اللہ دا کلام نہیں ہے. اللہ کریم نے قسم کھا کھا کر کے فرمایا والنجمی اذا ہوا ما ضل صاحبكم وما غوى. فرمایا ستاریاں دی قسم, اللہ کریم نے ستاریاں دی قسم اٹھا کر کے فرمایا ہے اللہ اللہ ہے. عن الهوى میرا محمد دو تائیں بولدا نہیں ہے جدو تائیں اللہ نہ بلاوے. میرا پاک محمد اپنی خواہش کے مطابق نہیں بولدا بلکہ کنج بول دینے. ان هو الا وحی یوحى. مطابق بول دینے. اللہ اکبر اللہ اللہ. پھر میری محبت دا وجدان کو جس طرح بولے گا کہ جیدہ کلمہ پڑی دے او دی گل منی دیئے, جیدہ کلمہ پڑی دے او دے آنکھے لگی دے, جیدہ کلمہ پڑی دے او دے پیچھے پیچھے چلی دے. کیوں جو اللہ بولے میرے رب دا بولنا قرآن بڑے, جدو میرا پاک محمد بولے سونے نبی جی دا فرمان بن جاندا ہے. اللہ اللہ. دوواں تے عمل کرنا ضروری ہے. جویں قرآن لا رہے بتے بے بے اسی طرح میرے پاک محمد دا فرمان وی لا رہے بتے بے بے صلی اللہ علیہ وسلم. ان هو الا وحی یوحى. اللہ اکبر. سننا ذرا توجہ فرمانا پیارے پاک پیغمبر دے فرمان دے بارے اج گل ہوئے گی. خود لعنتی تے ملعون اند دے بندے جو میرے نبی جی دے فرمان نہیں من دے نے. آو تانوں دساں میرے نبی جی دی حدیث دا کی مول ہے. میرے نبی جی دی اللہ اللہ اے حدیث دی جو بات ہے پیارے پاک پیغمبر دی اے دی کی قدر ہے. سننا ذرا توجہ فرمانا. اللہ اللہ. میرے اور تواڈے پیر جدو بول دینے تے منہ موتی بول دینے تے کنا اندر رس بول دینے.
سبحان اللہ توجہ کر ذرا اللہ اللہ اے قرآن جیوے قرآن دیا آیتا نے ساڈے واسطے میرے نبی جی دیا باتاں وی انجئی نے جیوے قرآن دیا گلاں نے اسی طرح میرے پاک محمد دیا فرمان دیا گلاں نے جیوے قرآن تے عمل ضروری ہے اسی طرح سونے نبی جی دے فرمان تے عمل ضروری ہے سنو ذرا توجہ فرماؤ پھر میں محبت نال ان کیوں نہ جھڑیاں لاواں کہ سونے نبی دی زبان سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں سونے نبی دے نظارے کولوں دل رجدا ہی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اللہ اللہ آؤنا بخاری شریف دی روایت سناواں اللہ اللہ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالی کون علی میرا علی میرا علی رب دا ولی علی میرا علی فاطمہ دا شوہر علی میرا علی حضرت پیارے پاک پیغمبر دا دیر علی میرا علی صحابہ دا مشیر علی میرا علی ابو بکر دا وزیر علی اللہ اللہ میرا علی اسا سبنا دا پیر علی رضی اللہ تعالی رضی اللہ تعالی پیارے علی جی دے بارے وی پھر محبت دا وجران کچھ اس طرح کہ کیڑا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا کیڑا کیڑا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا بنگی کی جانے چرسی کی جانے شان علی دا کیڑا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دا ویکھ لے تو منظر مسجد نبوی دا ویکھ لے تو منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا اے امام علی دا دسدے امام علی دا عثمان دسدے امام علی دا کیڑا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالی حضرت علی رب دے ولی رضی اللہ تعالی پیارے علی میرے نبی جی فرماندے نے کہ مدینے دے قریب ہیں جناب مدینے تو باہر اللہ اللہ روضہ خاک نامی جگہ ہے اوتے ایک عورت ملے گی اللہ اللہ پیارے پاک پیغمبر نے یہ ساری جناب دی نشانی دسی ہے کہ برقع پہنیا ہوئے گا اسی طرح جناب اونٹنی تے سوار ہوئے گی بی بی اللہ اللہ اودے کول ایک خط ہے جے دے اندر اے لکھیا ہویا ہے کہ محمد تے محمد دے یار ایویں جناب مکے تے چڑھائی کرن والے نے اللہ اللہ پیارے پاک پیغمبر نے فرمایا علی اولوں مکے اندر نہیں جاون دینا انہوں رستے اندر روضہ خاک نامی جگہ تے تو انہوں ملے گی اللہ اکبر تے اتھو جا کر کے وہ دے کلوں خاک لے کر کے آنا ہے اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر دے صحابہ انتظار فرما دے رہے کافی دیر گزری ہے
کافی دیر گزرنے دے بعد اسی جگہ تے ایک بی بی نظر آئی، اونے اونٹنی تے سوار برقعہ پہنے ہویا ہے، ساریاں نشانیاں اوہی ظاہر ہو رہی ہیں۔ اللہ اکبر اللہ اللہ، بخاری شریف دی روایت ہے، میرے پیارے پاک پیغمبر دے یار حضرت دے صحابہ حضرت علی دی قیادت اندر جتنے بھی صحابہ نال گئے، اللہ اللہ یہ بی بی نو روکتے نے، فرماندے نے بی بی تیرے کول ایک خط گئے او سانو دے دے تے تو جا سکدی ہے، خط دے دے سانو۔ بی بی کہندی علی میرے کول کوئی خط نہیں ہے۔ آکھیا کنے سی خط دے بارے دسیا کنے سی پیارے علی نو، پیارے پاک پیغمبر نے صلی اللہ علیہ وسلم پیارے علی نو کہہ رہی ہے، علی میرے کول کوئی خط نہیں ہے، اللہ اللہ میں تے انج ہی جا رہی ہیں، اللہ اکبر اللہ اللہ۔ پیارے علی فرما دینے بی بی سارا جہان جھوٹا ہو سکتا ہے، سونا محمد نبی سلطان جھوٹا نہیں ہو سکتا، ساری دنیا جھوٹ بول سکتی ہے، سارا جگ تے سارا جہان جھوٹا ہو سکتا ہے، پیارے نبی جھوٹ نہیں بول سکتے نے۔ اللہ اللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرما دے نے بی بی خط آپ دے دے وگرنہ تلاشی لے لی جائے گی۔ حضرت علی نے تلاشی لئیے نظر نہیں آیا خط، پیارے علی نے تلوار نکالیے، فرما دے نے بی بی جلدی دس کے خط کتے گئے، وگرنہ کون تن تو جدا کر دیاں گا۔ خط نہیں ہے، اللہ اکبر اللہ اللہ۔ پیارے علی پتہ کی فرمان دینے، حضرت علی دی باتاں سنو، میرے نبی جی دی فرمان دی قدر ان لوگوں نے جنہ دے بارے اللہ دا قرآن بول رہے ہیں کہ اگر کسی ان جیسا ایمان لے آؤ گے فائل آمن بی مثلی ما بہتا دو۔ میرے نبی جی دے صحابہ جیسا ایمان، اللہ اکبر کیسا ایمان ہے، جناب تلاشی لے لئیے مگر خط نہیں مل رہا ہے۔ پیارے علی نے دوبارہ آکھیا ہے میرے نبی جی دے ایمان کیسا ایمان، حضرت علی فرما دے نے او بی بی جلدی نال خط نکال دے، میرا نبی تے او دو تائیں بول دائی نہیں ہے، او دو تائیں مو موتی روڑ دائی نہیں ہے، او دو تائیں کرنا اندر رس گھوڑ دائی نہیں ہے، جدو تائیں اللہ نہ بلاوے کیوں جو اللہ دا قرآن بورے ہے۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ میرے نبی او تو تائیں بول دے نہیں نے جدو تائیں اللہ نہ بلاوے۔ حضرت جناب بی بی ہن گھبرا جاندی اے، پیارے پاک پیغمبر دے صحابہ نو بی بی کہندی اے منہ موڑ لو، منہ پرا کر لو ذرا، اللہ اکبر سچ کہہ رہے ہو، خط میرے کول ہی ہے، منہ ذرا دور کر لو، منہ ذرا میرے تو پرے موڑ لو۔ صحابہ نے منہ موڑیا اے، بی بی نے برقع اتاریا، اپنی دت وچوں مینڈیاں وچوں جناب ایک خط نکال کر کے پیارے علی نو دیتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ، پتہ ہے چلیا کہ میرے نبی جی دی ذات اعلی، میرے نبی جی دی بات اعلی، حضرت دی بات جی کسے دی بات نہیں، میرے نبی جی دی ذات جی کسے دی ذات نہیں، حضرت دا بولنا اللہ دا قرآن بن جاوے، حضرت دا بولنا پیارے نبی جی دا فرمان بن جاوے۔ اللہ نے فرمایا سنے او سمجھو تسی نہیں بول دے، زبان تو آڈی ہوندی اے، گل میں اللہ دی اپنی ہوندی اے۔ فرمان مصطفی صلی اللہ علیہ وسلم، او ذرا سنا بخاری شریف پہلی روایت کی کتاب دی سی، ہاں جی
پہلی روایت جو میں بات بیان کر چکے ہیں پیچھے وہ کیڑی کتاب دا حوالہ سی میں دسیا ویسے ہاں جی بخاری شریف ماشاءاللہ دوسری بھی بخاری شریف دا ہی حوالہ ہے اللہ اکبر اللہ اللہ فائدہ تے ہوے نا ایویں نہیں چسکے لین دین واسطے نہیں اللہ اکبر اللہ اللہ کو بات پلے بھی پوے سمجھو ذرا توجہ فرمانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ او صحابی نے کہ میرے نبی جی دا فرمان لین واسطے بھوک تے پیاس برداشت کر لیندے نے حضرت ابو ہریرہ پیارے نبی جی دا فرمان ایک بات سنن واسطے حضرت ابو ہریرہ اتنی ہوش نہ رہندی کہ کھانا کھا لیندے پانی پی لیندے اللہ اکبر اللہ اللہ سوچتے میں کھانا کھان چلا گیا پانی پین چلا گیا کدھر میرے نبی جی دا ایک فرمان میرے تو نہ رہ جائے اللہ اکبر حضرت ابو ہریرہ بھوک تے پیاس دی وجہ کر کے بے ہوش ہو جا کر دے حضرت دے صحابہ اللہ اکبر لوگ انہاں نو پاگل سمجھ کر کے انہاں دے اوتو گزر جایا کر دے حضرت ابو ہریرہ بے ہوشی دے عالم اندر کس چیز دی پیاس اندر بیٹھے ہوندے میرے نبی جی ایک بات فرمان حضرت دا ایک منہ قول نکلے پیارے نبی جی دا سونا فرمان نکلے تے ابو ہریرہ فوراً نوٹ کر لوے اللہ اکبر اللہ اللہ سننا ذرا توجہ فرمانا بخاری شریف دی روایت ہے حضرت ابو ہریرہ تھانوں تے نہ بھوک پیاس لگی ماشاءاللہ ٹھیک ٹھاک بیٹھے ہو نا اللہ یہ بھوک تے پیاس برداشت کر کے نبی دا فرمان لکھن واسطے تیار نے کہ اسی اونچی آواز نال صحیح سلامت بیٹھے ہوئے نا تے دعا بھی نہیں گل سکدے حضرت ابو ہریرہ ماشاءاللہ ہر واری دھکا سٹارٹ نہیں ہونا اسی طرح ماشاءاللہ خود بخود بولو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی روایت بیان فرماتے ہیں حضرت صحابہ حضرت اگیوں پچھیوں سجیوں کھبیوں نال تشریف فرمانے حضرت صحابہ ایویں لگ رہے آئے جویں میرے نبی چند نے حضرت صحابہ گرد حالا بنے ہوئے پیارے نبی سورج نے میرے نبی دے گرد پیارے نبی جی دے صحابہ فضا بنے ہوئے اللہ اللہ پیارے نبی جی نے فرمایا ہے عل قریب انج دا وقت آئے گا عل قریب انج دا وقت آئے گا کہ مدینے تو ہیویں جناب ہے اللہ اکبر مدینے دے گرد و نوا اندر مدینے دے ارد گرد ہیویں جناب شولے بھڑک دے ہوئے نظر آن گے اللہ اکبر اللہ اللہ ایک پہاڑ وچوں اگ دے شولے نکلن گے جناب اگ پہلے مدینے دا رخ کرے گی پھر مدینے تو جناب اپنا رخ موڑ لے گی رخ بدل لے گی اگ دیاں چنگاریاں تی تی میل تائیں نظر آن گیاں اگ دیاں چنگاریاں اندر تی تی میل تو جناب بوٹاں دیاں کوہانا نظر آن گیاں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت بیان فرما رہے ہیں بخاری شریف کی روایت پیارے پاک پیغمبر نے فرمایا ہے کہ عل قریب ایویں اگ دے شولے بھڑک دے نظر آن گے اللہ اکبر اللہ اللہ اے میرے نبی جی دی حدیث میرے نبی جی دا فرمان لوگ جڑے اللہ اکبر اللہ اللہ چاہتے ہیں نا کہ ساڈا چہرہ جناب کرو تازہ رہے پیارے نبی جی دا ایک فرمان ہے اللہ اکبر اللہ اللہ بھاویں جنیا مرضی کریمہ استعمال کر لو بھاویں جنہ مرضی میک اپ وغیرہ کر لیا جائے مگر چہرے تے ترو تازگی ادو تک نہیں آ سکتی جدو تک میرے نبی جی دے فرمان تے عمل نہیں ہوئے گا میرے نبی جی دا فرمان کی ہے پیارے پاک پیغمبر نے دعا فرمائی اللہ جڑا میری حدیث سنتا ہے سن کر کے انہوں یاد کر دے یاد کر کے او دے پہ عمل کر دے عمل کر کے انہوں صحیح سلامت جی نے سنے آسی اسے طرح آگے پھیلا دیں دے اللہ میں محمد دی دعائے او دے چہرے نتر و تازہ رہا اللہ اکبر اللہ اللہ اے ہے میرے نبی جی دی حدیث دی اہمیت اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہے حافظ ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ فتح الباری اندر لکھ دینے کہ جناب تین تین نسلان حضرت دے صحابہ دے تین تین نسلان ہم پیارے نبی جی دے صحابہ نے اس نبی دی دعا دا اثر اپنی آنکھاں دے نال ویکھیا ہے کہ جس نے حدیث نال پیار کیتا حدیث نو سینے لایا اودے تے عمل کمایا پھر اونوں اگے پہنچایا اللہ کریم نے اودے چہرے نوں ترو تازہ فرما چھڑیا صحابہ نے اپنی آنکھاں دے نال منظر ویکھیا اللہ اکبر اللہ حال کرے میرے نبی جی نے حدیث میں ان فرمائی حضرت ابو ہریرہ نے روایت نقل فرمائی ہے بخاری شریف اندر امام بخاری نے اس بات میں نقل فرمایا ہے اللہ اکبر ہن میرے نبی جی نے جدو اتنی بات کیتی ہے کہ آل قریب مدینے دے گرد و نواح اندر ارد گرد اندر اے جناب اگ دے شولے نظر آن گے پیارے پاک پیغمبر ہن دنیا تو رحلت فرما گئے دنیا تو کوچ فرما گئے دنیا تو وصال مبارک فرما گئے دنیا تو پردہ فرما گئے جڑا مرضی لفظ استعمال کر لو اللہ اکبر ایک بات اندر بابی سننے دا جھگڑا ہی لگیا رہندا ہے کہ پیارے نبی زندہ نہیں پیارے نبی اللہ اکبر قبر اندر زندہ نہیں ذکر شہداء زندہ ہویا کرتے ہیں اسی بھی مندے ہیں اللہ دا قران کہہ رہا ہے بلا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون کہ جناب شہداء مردہ نہ کیا کرو اللہ اکبر مندے ہیں زندہ ہی نہیں قبر اندر اللہ اکبر انبیاء کرام دا جسم صحیح سلامت ہے او یارو انی بات سمجھو کہ دنیاوی زندگی دا علیحدہ معاملہ ہے اللہ اکبر برزخ والی قبر والی زندگی دا علیحدہ معاملہ ہے اللہ اکبر اخروی آخرت والی زندگی دا علیحدہ معاملہ ہے کوئی عام بندہ بھی ہوئے نا نیک ہوئے گا قبر اندر انہوں جنتی اللہ اکبر خوشبوہ دے نال نوازیا جائے گا جنتی نعمتاں دے نال نوازیا جائے گا قبر اندر تے وہ بھی اس طرح سے زندہ ہی ہویا اللہ اکبر پتہ ہے چلیا کہ قبر دی زندگی علیحدہ ہے دنیا دی زندگی علیحدہ ہے بس مسئلہ اتنا ہے اللہ اکبر جڑی بات سانو سمجھ نہیں آ رہی اللہ اکبر اللہ پیارے پاک پیغمبر دنیا تو رحلت فرما گئے حضرت ابوبکر دا دور آیا پیارے عمر دا دور آیا حضرت عثمان علی دا دور آیا کتنے صحابہ دا دور گزر گیا دن ہفتے اندر ہفتے مہینے اندر مہینے سال اندر سال صدیاں اندر 600 سال بیت گئے کتنے سال سال 6 صدیاں گزر گئیاں اللہ اکبر اللہ محدثین حدیث پڑھتے پڑھان دے رہے اللہ اکبر 600 سال بعد کنے 100 سال بعد 600 سال بعد مدینے دے گرد و نواح اندر 3 میل تک اے اگ دے شولے نظر آئے محدثین نے جناب اے اگ دے شولے ویکھ کر کے فرمایا او میرے نبی جی دا فرمان جڑا اللہ دے نبی نے اج تو 600 سال پہلے ارشاد فرمایا سی وہ اج سچا ہو رہا ہے پتہ کی چلیا کہ میرے نبی جی دی بات سچی ہے حضرت دی ذات سچی ہے میرے نبی دی بات لا ریب تے بے عیب تے لا شک ہے میرے نبی دی ذات لا ریب تے بے عیب تے لا شک ہے پیارے نبی جی دی ذات اعلی میرے نبی جی دی بات اعلی اللہ دا قران پڑھا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى مرضیوں نہیں بول دے جدوں بھی بول دے نے جدوں بھی منہ موتی رول دے نے اللہ دی مرضی دے مطابق بولیا کر دے نے اللہ اکبر اللہ اللہ پھر من کہ جے دا کلمہ پڑھی دا ہے او دی گل جے دا کلمہ پڑھی دا ہے او دے آنکھے لگی دا ہے جے دا کلمہ پڑھی دا ہے او دے پچھے پچھے چلی دا ہے او دی پیروی کری دی ہے اللہ اکبر اللہ اللہ سن ذرا توجہ فرما میرے ویر اللہ اکبر پیارے پاک پیغمبر دا ایک اور فرمانے میرے اور تواڈے پیر جناب محمد کریم
صلی اللہ علیہ وسلم. اچھا جمعے اندر تربیت کرنا بھی لازمی ہویا کرتا ہے. اللہ اکبر. مدتاں بعد سمجھ لو 2 مہینے بعد تواڈے نال ملاقات ہوئی ہے. اللہ اکبر. اس تو پہلے 3-4 سال جتنا بھی اللہ نے توفیق عطا فرمائی ہر جمعہ سے تواڈے مرکز اندر تے ہر جمعے تقریبا دسید ہے کہ جمعے اندر گل کرنا تے دور اشارہ کر دیو. میرے بھائی بات سمجھو کہ گل کرنا تے دور اشارہ ہی کر دیو پورے جمعے دا ثواب ضائع ہو جاندا ہے. ایک دو بندے گلاں باتاں کر رہے نے پتہ نہیں کی کر رہے نے. بہرحال جمعے دے اندر پورے جمعے دا ثواب ضائع ہو جاندا جی. میں انہاں بندے ویکھدا نہیں تاکہ دوسرے ساتھی بھی انہاں بندے نہ ویکھن. اللہ خود پر اس وجہ تو توجہ دے نال انہماک دے نال اللہ خود پر تشریف فرماؤ. اللہ اکبر. اللہ اللہ. میرے اور تواڈے پیارے محبوب محمد محمد صلی اللہ جو کم کرن والے صلی اللہ علیہ وسلم. پیارے پاک پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ کعبۃ اللہ دے کول جدو جناب آب زمزم دے کول جاندا ہے اینے جناب برتن دے اندر پیالے دے اندر اللہ اکبر زمزم لے کر کے بیٹھ جائے اینے جناب دائیں ہاتھ دے نال پکڑ کر کے پیالہ بسم اللہ پڑھ کر کے منہ نو لاندا ہے. اس تو پہلے پہلے جو بھی دعا کرے گا اللہ ضرور قبول فرمائے گا. فرمان سمجھ آیا پیارے نبی جی دا؟ اللہ اکبر. سادے انداز نال سمجھا دیاں شاید شاید کیونکہ اس بات تے میں دلائل دینے نے. اللہ اکبر. پہلے بات نو سمجھو کہ جیڑا بندہ بہرحال میں جو بات بیان کر رہا ہوں پیارے نبی جی نے فرمایا جو دائیں ہاتھ اندر سجے ہاتھ اندر اللہ اکبر میں جناب ہے آب زمزم دا پیالہ کہ آب زمزم دے پانی دا پیالہ جملہ کس طرح آب زمزم دا پیالہ یا آب زمزم دے پانی دا پیالہ آب زمزم دا پیالہ اللہ دے بندے آپ دا مانا بھی پانی ہوندا ہے آب زمزم دا پیالہ آب زمزم دے پانی دا پیالہ زمزم دے پانی دا پیالہ پتہ نہیں کی جملہ بن جائے گا آب زمزم دا پیالہ آب زمزم دے پانی دا نہیں پانی دا تے مانا آب اندر ہی آ گیا نا آب زمزم دا پیالہ بات سمجھو. اللہ اکبر. اللہ اللہ. سجے ہاتھ اندر آب زمزم دا پیالہ پکڑیا ہوئے بسم اللہ پڑھ کر کے تین سانس لے کر کے بسم اللہ پڑھ کر کے جڑا آب زمزم پیندا ہے اس تو پہلے پہلے آب زمزم پیون تو پہلے پہلے ہاتھ اندر آب زمزم پکڑیا ہوئے جو بھی دعا کرے گا اللہ دے پاک پیغمبر نے فرمایا وہ قبول ہو جائے گی اللہ ان شرف قبولیت دے نال نواز دے گا. اللہ اکبر. اللہ اللہ. اس بات تے ایک دلیل سناواں تے اپنی بات نوں اختتام دی طرف لے جاواں. اللہ اکبر. حاضر. اللہ اکبر. سننا ذرا توجہ فرمانا. اللہ اکبر. پیارے پاک پیغمبر دا فرمان امام ابن قدامہ رحمت اللہ علیہ اپنی کتاب المغنی اندر ایک واقعہ نقل فرما دے رہے کہ جناب شام کا وقت 100-150 بندہ حج دی غرض نال ہیں تیار ہو رہے ہیں تجارے حج واسطے. اللہ اکبر. اللہ اللہ. ہن حج دا سفر کرن واسطے جا رہے ہیں ایک کنگڑا بندہ ایویں لتاں تو منظور معذور ہے لتاں تو معذور بندہ ہے. اللہ اکبر. تو پھر نہیں سکدا ہے اے لاٹھی دے سہارے لکڑاں دے سہارے ایویں جناب امام ابن قدامہ دے کول آندا ہے کہندا ہے امام صاحب میرا دل چاہندا ہے کہ میں نو وی اللہ اپنے دربار دی زیارتاں کروا دے اگر اجازت دیو تے میں وی نال آ جاواں او میرے ویر میں تے دعا کردا ہے اللہ سانو ساریاں نو مکے تے مدینے دی زیارتاں نصیب فرمائے. کہو آمین آمین ثم آمین. اللہ اکبر. آج کل ایک ساڑے بھائی نے محترم جناب اکرم صاحب ماشاءاللہ مرید کے دن رہن دے سعودیہ اندر ہی نے اللہ اکبر پرسوں بدھ والے دن تو عمرے دی سعادت حاصل کر رہے نے. دعا کرو اللہ سنا قبول و منظور فرمائے اور دعا کرو ماشاءاللہ تواڈے گھر ہی نہیں اللہ موقع عطا فرمان لگ گئے. اللہ اکبر تے دعا کرو اللہ آسانیاں فرمائے اسی طرح اللہ سانو ساریاں نوں لے جائے اپنے دربار دی حال
حاضری نصیب فرمائے. اللہ اکبر اللہ اللہ. تے میرا دل کردا من تو ہٹ کے نا ذرا بابا جی سمسام رحمتہ اللہ علیہ دی گل نہ کوئی سنا دے. بابا جی سمسام رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ اللہ کتنا پیارا کلام لکھتے ہیں. فرماندے نے دل لگدا ہے محمد دے پیراں دے وچ, دل لگدا ہے محمد دے پیراں دے وچ, مینوں دوئی نہ پھرو انہاں شہراں دے وچ. دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ, مینوں دوئی نہ پھرو انہاں شہراں دے وچ. من منگدا ہے میں روضے دے پاس ہواں, اس جنت تو کدے نہ اداس ہواں. من منگدا ہے میں روضے دے پاس ہواں, اس جنت تو کدے نہ اداس ہواں. لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ, دل لگدا ہے محمد دے پیراں دے وچ. دل لگدا ہے محمد دے پیراں دے وچ. میں تے قال اللہ قال رسول منیا, میں تے قال اللہ قال رسول منیا, شرک بدعت والے بت نو میں ہتھی بنیا. شر چھڈ کے تے حصہ لیا خیراں دے وچ. دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. اللہ اکبر اللہ اللہ. اے جناب امام ابن قدامہ اللہ علیہ, امام ابن قدامہ رحمت اللہ علیہ نو اے جناب نوجوان جو لنگڑا ہے معذور لتاں تو, اللہ کہندا ہے امام صاحب اگر اجازت دیو تے میں بھی حج نہ کراں, حج دی سعادت حاصل نہ کر لواں. اللہ اکبر. امام صاحب فرماندے نے اللہ دے بندیا معذور بندے, تو کس طرح جناب حج دے فرائض سر انجام دے گا؟ اللہ اکبر. حج دے مناسک کس طرح ادا کر سکے گا؟ اللہ اکبر اللہ اللہ. تے اے بندہ کہندا ہے امام صاحب میرا بڑا دل کردا ہے کہ میں اللہ دے دربار دی حاضری دے لواں. اللہ اکبر. پتہ نہیں موقع ملے نہ ملے, اگر تسی کوئی انتظام کر دیو اللہ اکبر, ویل چیئر ہو جائے یا پھر مینوں دو چار بندے میرے ڈیوٹی لگا دیو, مینوں حج دے جناب فرائض سر انجام دین اندر مدد کرن. اللہ اکبر. تے میرا بھی دل کردا ہے کہ میں حاضری ضرور دے کر کے آواں. امام صاحب رحمتہ اللہ علیہ فرماندے ماشاءاللہ اگر تیرا دل کردا ہے تے چل آ جا. اللہ اکبر اللہ اللہ. بات میرا غور نال سننا توجہ دے نال. اللہ اکبر. میں حدیث کی سنائیے, ہتھ اندر آبے زمزم دا پیالہ ہوے, پیارے نبی جی نے فرمایا جیڑی مرضی دعا کرو اللہ قبول فرما لیندا. سننا ذرا. اللہ اکبر. امام ابن قدامہ رحمت اللہ علیہ اے بندے نو نہ لے جاندے نے. امام صاحب لکھدے نے کہ 5-6 دن گزرے نے بیت اللہ دے قریب, ایک نوجوان چکر لگا رہا ہے, نال دعاواں کر رہا ہے, نال اللہ دیاں تسمیاں بیان کر رہا ہے. لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد و النعمت لک والملک لک لا شریک لک. اللہ اکبر اللہ اللہ. تلبیہ پکار رہا ہے. میں جناب غور کیتا تے ویکھیا مینوں وہ جوان نظر آیا جو چند دن پہلے معذور سی, لتاں اودیاں کم نہیں سن کردیاں. اللہ اکبر اللہ اللہ. نہیں انہوں پوچھیا ہاں بھی اللہ دے بندے چند دن پہلے تیرے کول ٹریا نہیں سی جاندا, تیری جناب اللہ اکبر خدمت واسطے چند بندے مہیا کیتے, اج کس طرح اللہ نے تینوں توفیق عطا فرمائی اپنے قدمہ دے نال چل کر کے فرائض سر انجام دے رہے ہیں. امام ابن قدامہ رحمت اللہ علیہ نے یہ جناب بندہ کہندا ہے امام صاحب ایک اللہ دے نبی دی میں حدیث سنی سی. پہلے تے اس گل دا مزہ لو نا کہ
بندہ انہوں جوان لتاں تو معذور کہہ رہے ہیں کہ اللہ دے پاک پیغمبر دی میں ایک حدیث ہی اللہ اکبر وہ میرے نوجوان ویر تینوں کی بھلیکھا لگیا ہے پیارے نبی جی دے کئی ویسے فرمان دے منکر نے کئی پیارے نبی جی دے فرمان تو دور دور رہندے نے اللہ اکبر اللہ اللہ اگر پیارے نبی جی دا فرمان پڑھیا ہوے نا تے سارے لڑائی جھگڑے ختم ہو جان اللہ اکبر اللہ اللہ میرے ویر پتہ چل جائے توحید کس چیز کا نام ہے پیارے نبی جی دی سنت نو جناب کس نو سنت آکھیا جاندا ہے نماز کا طریقہ کیے حج کا کس طرح جناب فرائض سر انجام دے دینے کس طرح جناب زکات ادا کری دیے نماز اندر رفع الیدین والا مسئلہ بھی حدیث اندر مل جائے گا نماز اندر سورہ فاتحہ خلف الامام میں حدیث اندر مل جائے گی مگر شرط یہ ہے کہ میرے نبی جی دی حدیث دے نیڑے آنا ہوئے گا اللہ اکبر اللہ اللہ پتہ چل جائے گا نکھیڑا ہو جائے گا کہ جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہویا کرتا کہ جس دن روزہ ہوئے عید نہیں ہویا کرتی پیارے پاک پیغمبر سوموار والے دن اپنی پیدائش والے دن اپنی ولادت با شہادت والے دن تاریخ حدیث اندر موجود نہیں مگر سوموار والا دن پیارے نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے آئے سوموار والے دن پیارے پاک پیغمبر روزہ رکھا کرتے سن روزہ رکھنا عید منانا دونوں چیزاں علیحدہ علیحدہ نے دونوں چیزاں ضد اندر آندیاں نے ایک دوسرے دے الٹ نے اگر روزہ تے عید نہیں اگر عید ہے تے روزہ نہیں میرے نبی اپنی پیدائش والے دن روزہ غور نال سمجھنا چاہیے کسی نو جناب لڑائی جھگڑے دی دعوت نہیں ہے اللہ اکبر اللہ اللہ بلکہ پیار اور محبت دی بھلا کیڑی دعوت ہے قرآن فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى سن میرے ویر اے جناب امام صاحب رحمت اللہ علیہ نے کہندا ہے میں ایک حدیث سنی سی کہ پیارے پاک پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ بے زمزم ہاتھ اندر لے کر کے دائیں ہاتھ اندر پکڑیا ہوئے بسم اللہ پڑھ کر کے پین لگا ہوئے تین ساواں دے اندر پیوے اس تو پہلے جڑی بھی دعا کرے اللہ انو ضرور قبول فرماندا ہے میں اسی طرح کیتا کعبۃ اللہ دی نزدیک میں ابے سمجھم پین لگیا تے میں اللہ کول دعا کیتی اللہ شفا دے خزانے تیرے نے اللہ سنے ہر چیز دے خزانے تیرے کول نے اللہ کسے چیز دی تھوڑ نہیں ہوندی اللہ میں معذور بندے نو شفاواں عطا فرمایا ربنا عذب البأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤك شفاء لا یغادر سقما اللہ بیماریاں والے نو شفاواں عطا فرمان والے اللہ مینوں وی شفاواں عطا فرما ہن اے جناب بندے نے دعا کیتی ہے کہندا ہے امام صاحب جویں جویں آب زمزم زمزم دا گھٹ میرے اندر جا رہا ہے اسی طرح اللہ مینوں شفا عطا فرما رہا ہے پیارے نبی جی دے فرمان دیاں برکتاں نے ایتھے بس نہیں ہے علامہ احسان رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ پتہ نہیں تانوں کی ڈھلے پہ جاندے ہو اللہ دیو بندیو علامہ احسان الہی دی رحمت اللہ علیہ ڈاکٹر حضرات نے آکھیا ہے کہ جناب آپریشن کروانا پے گا ایک دن علامہ صاحب نو ایویں حدیث پیارے نبی جی دی یاد آئی بیت اللہ دے نزدیک آبے زمزم پیتا ہے نالے دعا کیتی ہے ہن طواف کر رہے نے طواف دے سات چکر اجے تے مکمل نہیں ہوئے اللہ نے شفا پہلے عطا فرمانا چھوڑی ہے سبحان اللہ پیارے نبی جی دا فرمان ہے اسی طرح امام شافعی رحمت اللہ علیہ بیت اللہ دے کولے آ کر کے بیٹھے نے ہن نے جناب آبے زمزم پکڑیا ہے پیارے نبی جی دا فرمان یاد آیا اللہ اکبر کہندے نے اللہ تیرے نبی جی دا فرمان ہے میں شافعی دو دعاواں کرتا اللہ قبول فرما لے پہلی دعا کیتی ہے اللہ اور جاب زمزم پیواں تے
کل او جڑا دہاڑا ہے 50,000 سال دا جڑا دن ہے سورج سوانے سے تے ہوئے گا زمین تانبے دی بنی ہوئے گی اللہ اے وہ جے سخت ترین دن نمبر اس آب زمزم دی بجا کر کے مینو پیاس نہ لگے شافعی رحمت اللہ علیہ نے کی دیئے امام شافعی رحمت اللہ علیہ دیئے دعا سانو شقیل کہ اللہ سانا ضرور پوری فرمائے گا کیوں جو شواہد نہیں مل دے آجے تک دوسرا جہان آنا ہے اللہ اکبر اللہ اور دوسری بات دوسری دعا کر دینے اللہ جدوں ہی میں میدان جنگ اندر جاواں دشمنوں دے سامنے جاواں تیر چلاواں تے ایک وی تیر میرا خالی نہ جاوے دشمنوں دیاں گردنا جناب اے چیرتا ہویا چلا جاوے اللہ کو محدثین لکھدے نے کہ امام شافعی رحمت اللہ علیہ ایک وقت اندر پنج پنج تیر چلاندے تے دشمنوں دیاں گردنا دھونا چیر دے ہو چلے جاندے پتائے چلے آئے کہ جیدہ کلمہ پڑی دائے او دی کلمہ نی دیئے جیدہ کلمہ پڑی دائے او دے آکھے لگی دائے جنے اللہ بولے تیرا بدا قرآن بڑھے میرا پاک محمد بولے تے سونے نبی جیدہ فرمان بڑھے وما یاتق عن الہوا ان هو الا وحی یوحا آخر دعوانا الحمدللہ رب العالمین.